کلثوم نواز دا شمار اوہناں دلیر تے بہادر سوانیاں چ ہوندا اے، جنہاں سیاسی جدوجہد نال نویں تاریخ رقم کیتی۔ کلثوم نواز دا جنم 1950 نوں لاہور چ ہویا۔ اوہناں نے اسلامیہ کالج تے ایف سی کالج توں تعلیم حاصل کیتی۔ 1971 وچ اوہناں دی شادی نواز شریف ہوراں نال ہوئی، جیہڑے بعد وچ تن واری وزیراعظم پاکستان وی بنے۔ لاہور دے مشہور گامے پہلوان دی دوہتی کلثوم نواز دی بہادری پہلی وار اودوں سامنے آئی، جدوں کلثوم نواز نوں پرویز مشرف دے خلاف تحریک چلان واسطے نون لیگی لیڈراں دی عدم موجودگی وچ پارٹی قیادت کرنی پئی۔ کلثوم نواز نے ہر موقعے تے اپنے خاوند تے خاندان دا ساتھ انج ہی نبھایا، جیویں ایس دھرتی دیاں دھیاں ہمیش توں نبھاندیاں آ رہیاں نیں۔ مخلص، ہمدرد تے وفادار ساتھی کولوں ہمیش دی دوری دا دکھ نواز شریف دی جھولی پا کے کلثوم نواز اگلے جہان ٹر گئی اے۔ تے نواز شریف واسطے ایہہ دکھ برداشت کرنا کنا اوکھا ہووے گا، ایہہ تے اوہ ہی جاندے نیں۔ پر کلثوم نواز دی موت سانوں ساریاں نوں سوگوار ضرور کر گئی اے۔ اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔